جدوں تھوڑی جیہی ٹھر جاوے، ایہہ ویکھو نا، ایہہ تار بھجدی پئی آ۔ اک تاں ایہہ دسنا نا ایہدا ناں کی اے۔ دوئے نمبر تے میرا دعویٰ اے کہ جیہڑی آہ مٹھیائی اے نا، ایہہ ہور وی دنیا تے کتنیاں بیکریاں بن جاون، اصل خالص تے چس آلی جیہڑی ایہہ بندی اے نا، ایہو جیہی تساں برفی کائی نہ کھادی ہوسی، کوئی مٹھیائی نہ کھادی ہوسی۔ ایہہ منہ چیڑی وی اے، لیکن آپے جا کے منہ دے وچ کھر جاندی آ۔ ہن جے نویں نسل اے، اوہ تاں پتہ ای نہیں ایہنوں اکھیندا کی اے۔ اصل مسئلہ ایہہ اے کہ جدوں کی ایہہ دیسی وسوں ساڈے کول مکی اے، رہتل مکی اے، کلچر مکا اے، ایہناں شیواں توں دور ہو کے اسی بیکریاں چلے گئے آں۔ جیہڑی شے اوتھوں لے کے کھانی اے، اوہ نری بیماریاں نوں، جیہڑی آہ لے کے کھانی اے نا، ایہو جیہی چیزاں، ایہہ نری صحت اے۔ اس وچ کوئی شے نہیں، کوئی ملاوٹ نہیں، ایہہ سارا کجھ خالص اے۔ ایہدا ناں ذرا مینوں کمنٹ دسیا جی، شکریہ۔